تیسرا خطبہ جمعہ عنوان جو پچھلی جمعہ پچھلا رہ گیا سی اس میں آج انشاءاللہ مکمل کرنے کی کوشش کروں گا۔ اہل ذکر دی مجلس اور رحمت دے فرشتیاں دا نزول۔ دنیا تے زمین تے چکر لاندے نے رب دی رحمت دے فرشتے، تلاش کرتے نے اہل ذکر دی مجلس نو۔ جلو انہاں نو اہل ذکر دی مجلس مل جاندی ہے تو تمام فرشتے اس مجلس دے اندر آن کے بہ جاندے اور اہل مجلس نو اہل ذکر نو اپنے پراں دے اندر لپیٹ لیندے آسمان دنیا تک۔ جدو فارغ ہو جاندے نے پھر یہ واپس جاندے نے، اللہ پوچھتے نے، حالانکہ اللہ نو سارا پتہ ہے، پوچھتے نے کتھوں آئے؟ آندے نے زمین تو آئے ہیں، تیرے بندیاں کولوں آئے ہیں۔ اللہ پوچھتے نے میرے بندے کی کرن ڈے؟ سارا کچھ دس دے نے۔ اللہ فرماتے نے میرے کولوں کچھ منگدے بھی سن؟ جی یا اللہ منگدے سن، تیری جنت دا سوال کرتے سن۔ اتوں تک پہنچے سن، اگوں پھر اللہ آندے نے یہ بھی گل دسو، کیا کسی چیز تو پناہ بھی منگدے سن، ڈردے بھی سن؟ فرشتے آندے نے یا اللہ پناہ بھی منگدے سن۔ اللہ آندے نے کیڑی چیز تو پناہ منگدے سن؟ حدیث دے الفاظ نے، اللہ فرماندے نے فَمِمَّا يَتَعَوَّذُونَ فَمِمَّا يَتَعَوَّذُونَ، کس چیز تو پناہ منگدے سن؟ آواز صحیح کر۔ اللہ آندے نے میرے فرشتوں میرے بندے کس چیز تو پناہ منگدے سن؟ فرشتے آندے نے من النار، اللہ جہنم تو پناہ منگدے سن، دوزخ دی اگ تو پناہ منگدے سن۔ اللہ آندے نے میرے فرشتوں میرے بندے جہنم دی اگ تو پناہ منگدے سن۔ حل رآؤہا، کیا انہوں نے جہنم دی اگ ویکھی ہے؟ فرشتے کی آندے نے لا واللہ یا رب ما رآؤہا، لا واللہ یا رب ما رآؤہا، نہیں اللہ دی قسم اللہ تیرے بندیاں نے جہنم دی اگ نہیں ویکھی، دوزخ دی اگ نہیں ویکھی۔ قال، اللہ فرماتے نے میرے فرشتوں اگر میرے بندے جہنم دی اگ ویکھ لین تے پھر ہجے تے ویکھی نہیں، صرف سنی ہے تے پناہ منگن ڈے نے۔ لو رآؤہا، اگر جہنم دی اگ ویکھ لین تے پھر فرشتے آندے نے قال یقولون لو رآؤہا کانوا اشد منہا فرارا واشد لہا مخافتا، اللہ جے جہنم دی اگ نو ویکھ لین پھر تے ہور زیادہ جہنم دی اگ تو پناہ منگن، واشد لہا مخافتا، تے جہنم دی اگ تو ہور زیادہ ڈرن لگ پین۔ جے انہوں نے ویکھی ہوئے تے ویکھی نہیں، صرف سنیے ہی ہے جہنم دی اگ کے ہو جائی۔ آئیے ذرا سنیے، پھر میں بات اگے شروع کرنا۔ اللہ نے اپنے قرآن مجید اندر فرمایا ہے ایمان والو، جی اللہ جی کی فرمان کی حکم فرمایا کو انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ۔
ایمان والو اپنے آپ نو اپنے اہل و یار نو جہنم دی اگ تو بچا لو. جہنم دی اگ بڑی سخت ہے. کنی کو سخت ہے؟ آئیے ذرا سنیے. روئے زمین دی ساری اگ، روئے زمین دی جتنی بھی اگیں، میرے اور تواڈے پیغمبر آمینہ دے لال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پوری دنیا دی اگ جڑی ہے جزء من 70 جزء من نار جہنم. حدیث دے الفاظ نے فرمایا نارکم جزء من 70 جزء من نار جہنم. فرمایا پوری روئے زمین دی آگ اکٹھی کر لی جائے. فرمایا پوری روئے زمین دی آگ اکٹھی کر لی جائے، جمع کر لی جائے. فرمایا جتنی پوری روئے زمین دی آگ ہے اے لالو 69 گنا زیادہ جہنم دی آگ تیز ہے. اے دنیا پوری دی آگ جہنم دے 70 حصہ بچوں ایک حصہ ہے. اس تو بھی زیادہ 69 گنا زیادہ جہنم دی آگ جڑی ہے نا وہ تیز ہے. ایک اور حدیث سنیے ذرا. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہنم دے اندر جہنمیاں نو جڑا پانی پین واسطے دیتا جائے گا. آج میں صبح قرآن مجید پڑھن ڈیا سا اور میرے مطالعے دے اندر یہ بات آئی. سورت واقعہ کھلی تے آیتاں میرے سامنے آئیاں. جہنم دے اندر جہنمی ہون گے اے دنیا دے تے رہندیاں ہویا رب دے باغی، اللہ دے احکامات تو منہ موڑن والے، اللہ رسول دی اطاعت تو انحراف کرن والے، اپنی منمانیاں کرن والے، قیامت دا دن ہوئے گا نامہ اعمال انہاں نو دتا جائے گا تے کھبے ہاتھ اندر دتا جائے گا. اللہم لا تجعلنا منہم. اللہ نے قرآن اندر ذکر فرمایا وَأَصْحَابُ الشِّمَالِ مَا أَصْحَابُ الشِّمَالِ فِي سَمُومٍ وَحَمِيمٍ وَظِلٍّ مِّن يَحْمُومٍ لَا بَارِدٍ وَلَا كَرِيمٍ. فرمایا سایہ ہوئے گا انہاں واسطے لیکن وہ اندر ٹھنڈک نہیں ہوئے گی، آرام نہیں ہوئے گا، سکون نہیں ہوئے گا، تپش ہی تپش ہوئے گی. انہاں نو کھان واسطے بھی دیتا جائے گا، انہاں نو پین واسطے بھی دیتا جائے گا. کھانا کہو جیا تے پینا کہو جیا قرآن نے ذکر فرمایا. 28 سپارہ سورت واقعہ. اللہ فرماندے نے لَآكِلُونَ مِن شَجَرٍ مِّن زَقُّومٍ فَمَالِئُونَ مِنْهَا الْبُطُونَ فَشَارِبُونَ عَلَيْهِ مِنَ الْحَمِيمِ فَشَارِبُونَ شُرْبَ الْهِيمِ هَذَا نُزُلُهُمْ يَوْمَ الدِّينِ. انہاں نو کھان واسطے بھی دیتا جائے گا، پین واسطے بھی دیتا جائے گا. کھان واسطے کی دیتا جائے گا؟ تھور دا درخت. تسی تو میں تھوڑی جی پہچان کرا دیاں. تھور دا قبرستان اندر جاؤ نا تے چوڑے چوڑے پتیاں والے ایسا کر کے درخت اتانو بوٹے ہوندے نے تے انہاں دے وچ کنڈے ہوندے نے، موٹے موٹے کنڈے، سخت ترین قسم دے کنڈے. اینو آندے نے تھور. اے ہے جہنمیاں دا کھانا، جہنمیاں دا کھانا. اور پینا کہو جا ہوئے گا؟ اللہ فرماندے نے فَشَارِبُونَ عَلَيْهِ مِنَ الْحَمِيمِ فَشَارِبُونَ شُرْبَ الْحِيمِ هَذَا نُزُلُهُمْ يَوْمَ الدِّينِ. انہاں نو پانی پین واسطے دیتا جائے گا، کھولدا ہویا پانی. کہو جیا پانی؟ اللہم لا تجعلنا منہم. اللہ سانو سارے نو محفوظ فرما لی تے بچا لیں. اللہ تیری رحمت نالی سارا معاملہ بننا ہے. حضرت ابی سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نے
کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا پانی پین واسطے جہنمیاں نو دتا جائے گا وہ کہو جہا ہوئے گا؟ آپ فرماندے نے لو ان دلوا من غساکن، لو ان دلوا من غساکن یحراق فی الدنیا لأنتن اہل الدنیا۔ فرمایا او پانی جڑا جہنم دے اندر جہنمیاں نو پین واسطے دتا جائے گا، اس پانی وچوں جہنم دے سارے پانی وچوں ایک ڈول صرف کنا؟ صرف ایک ڈول اگر زمین تے الٹ دیتا جائے، زمین تے الٹ دیتا جائے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے لَأَنْتَنَا اہل الدنیا، دنیا دے اتے جتنا بھی سبزہ ہے سارا ختم ہو جائے، سڑ جائے، جل جائے، دنیا دے لوکاں دیاں جننے بھی اسباب نے کھان پین دے زمین تے ایک ڈول پانی دی وجہ تو پوری روئے زمین دے اتو سارا سبزہ ہی چھڑ جائے۔ اور کہو جہا پانی جڑا جہنمیاں نو دتا جائے گا۔ ایک اور حدیث مینوں یاد آئی، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جہنم دے اندر جڑا جہنمیاں دے جسم وچوں خون تے پیپ جل جل کے تھلے جائے گا نا، خون تے پیپ نکل کے جڑا ایک جگہ تے جمع ہوئے گا، فرمایا اے جڑا اے خون تے پیپ اے جہنمیاں نو پین واسطے دتا جائے گا۔ تے میں صبح حدیث پڑھن لیا سا، اے پانی بڑا جوش مارتا ہوئے گا، ابلتا ہوئے گا، بڑا ہی سخت گرم ہوئے گا، جہنمیاں نو پین واسطے دتا جائے گا۔ جہنمی جڑا پیالہ اپنے نیڑے کرے گا، دل نہیں کردا پین تے، دل نہیں کردا پین تے، لیکن مجبورن انہوں پینا پے گا۔ جدوں پی لے گا، میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اے پین دی دیر ہوئے گی تے اے دے جسم اے دے چہرے دا سارا جڑا اے گوشت گر کے تھلے ڈگ جائے گا۔ ہجے نیڑے کرے گا، پیتا نہیں، اتنا کھولدا ہویا، اتنا گرم پانی، چہرے دا سارا جسم لت کے تے ڈگ پوے گا، اٹھا ڈگ پے گا۔ تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے نے سر دا گوشت بھی جڑا سارا ادا لت جائے گا، چہرے تو گوشت بھی لت جائے گا، سر دا گوشت بھی جڑا لت جائے گا۔ تے نبی اکرم نے فرمایا فَإِذَا شَرِبَهُ، جدو اے پانی جہنمی جہنم دا کھولدا ہویا پی لے گا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے نے فَإِذَا شَرِبَهُ قَطَعَ أَمْعَاءَهُ، جدو پی لے گا پانی، جدو پی لے گا پانی، یہ دے اندر جو بھی دا سسٹم ہے سارا ہی گل سڑ جائے گا، سارا ہی گل جائے گا۔ حتیٰ یخرج من دبرہ، حتیٰ کہ اندر دا ہر نظام، ہر چیز جڑی ہے دی اندریاں وغیرہ یہ دے بخانے دی راہ باہر آ جان گیاں، تے آواز آئے گی ہاذا نزلہم یوم الدین، اے اوہی جے جدی تسی تکذیب کردے ہوندے سو، منتے نہیں سو ہوندے، تہاڈا یہی تہاڈی زبان تے ہوندا سی۔ اور چھڈو جی مولویاں دی کیڑی گل ہے، مولویاں دی کیڑی گل ہے، اے تے ایویں بس دن رات ڈراندے ہی رہندے نے۔ ہن جدوں سارا کوئی سامنے آ گیا نا تے ہن ویندا ہے تے آواز ہوندی ہے ھذا نزلہم یوم الدین، اللہم لا تجعلنا منہم، اللہ اپنی رحمت دینا سانو بچا لیں۔ اعمال کوئی نہیں، اللہ سانو پتہ ہے اسی کی دن رات کرنے ہاں، کیڑیاں کیڑیاں برائیاں تے کیڑے کیڑے گناہاں تے اسی اپنا وقت گزار رہے ہاں۔ مولا فقط تیری رحمت دا ہی آسرا ہے، تو آپ آکھے ہے گناہگارو قل یا عبادی الذین اسرفوا، آئی تیرے تے سانو امید، اپنے آپ تے کوئی مان نہیں، کوئی عمل نہیں،
یہ ہر بندے نو پتہ ہے میں کنا کچھ جوگا وا، تمہیں پتہ ہے تسی کی کرتے ہو، رات نو میں کی کرنا تسی کی کرتے ہو، دن دے ٹائم تے میں کنی کو بکواس کرنا، کنے کو گناہ کرنا، کنیا کو غلطیاں کرنا، اے مینوں اپنے آپ دا پتہ ہے۔ اللہ یہ سارا کوئی ساڈے کول ہے، پر سب تو زیادہ سانو آس امید کا دیے۔ فرمایا قل یا جدا تو آکھے ہے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم۔ اللہ تیری رحمت دی امید ہے، اللہ اپنی رحمت نہ بیڑے پار کر دیں تے ایہو جے جماعتاں تے لوکاں تو اللہ تو محفوظ فرما دے۔ اے دنیا دی زندگی گزر ہی جانی ہے، جے کوئی کروڑاں پتی ہے، ارباں پتی ہے، اور کسے نو اے بھی کوئی پتہ ہی کوئی نہیں ہوتا مال کنا کوے، ایک دن ہونا انہیں بھی مر جانا ہے، تے جنہیں دیہڑی کرنی ایک ٹائم ہونا انہیں بھی مر جانا ہے، اوتھے کم کی ہونا ہے، اعمال کم ہونے نے، تے اللہ دی رحمت کم ہونی ہے۔ اے کنا نو سمجھا لے تے اپنی اکھاں نو بھی سمجھا لے، اپنے دل نو بھی سمجھا لے تے اپنی زبان نو بھی سمجھا لے، زبان نال برا نہ بولیا کر، اکھاں نال مندا نہ ویکھیا کر، تے اپنے کنا نال پیڑیاں گلاں تے رانگ تے سوگ نہ سنیا کر، اے آلات مزامیر تو بچ جا، وگرنہ کل قیامت والے دن اللہ دے عذاب دا لقمہ بن جائے۔ نہ تیری آنکھاں کم ہون گیاں، نہ تیرے کن کم ہون گے، نہ تیری زبان کم آئے گی۔ اللہ دے نے نا الیوم نختم علی افواہہم الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ کہ کسی اللہ والے نے ترجمہ اس طرح کیتا ہے نا، فرماندے نے صد افسوس جو کن عجائب، صد افسوس جو کن عجائب سن دے نے راگ نگینے۔ کنا ٹوٹیاں اے ٹوٹیاں جڑیاں نے وہ کنا بچ لائیاں ہوئیاں نے، موبائل جیب وچ پائے ٹوٹیاں کنا بچ لائیاں نے، تے چلدا جا رہا ہے، لمحہ پیا لیٹیا ہویا گھر دے اندر، رات نو سون لگا ہے، رستے اندر جا رہا ہے، موٹر سائیکل چلا رہا ہے، گڈی چلا رہے ہیں، تے اینے جناب ٹوٹیاں کنا اندر لائیاں نے، او دے اندر کی چل رہا ہے؟ گانا چل رہا ہے، آلات مزامیر چل رہے نے، اے جناب اے موسیقی چل رہی ہے، پیڑیاں گلاں سنن دے کنا نال۔ میرے ویرا بعد آ جا، اب اہل قیامت والے دن فرماندے نے صد افسوس جو کن عجائب سندے نے راگ نگینے، اس آتش وچوں کڈن لاٹاں، ہائے ہے مندے حالے۔ صد افسوس جو سڑبل اکھی، صد افسوس جو سڑبل اکھی خانیوں باہر آئیاں، جو دنیا اندر جو دنیا اندر جو دنیا اندر ایک وال نہ سیندیاں، ایتھے لاٹاں برلائیاں۔ اور زمین تے دنیا تے رہندیاں تیری آنکھیں کہ ذرہ بھی اپنے اندر برداشت نہ کرے، ایک وال بھی برداشت نہ کرے، لیکن آج قیامت والے دن جنہ اکھاں نال پیڑا ویندا رہا ہے، جنہ اکھاں نال تو ایہو جہا کام کردا رہا ہے، قیامت دا دن ہے انہاں اکھاں وچوں جہنم دے اگ دیاں لاٹاں باہر نکلن ڈیاں نے۔ اللہم لا تجعلنا منہم، تے فرماندے نے جو دنیا اندر ایک وال نہ سیندیاں، جو دنیا اندر ایک وال نہ سیندیاں، ایتے لاٹاں برلائیاں، نازک بدن مخالف کھانا،
اے نازک بدن مخالف کھانا تے کھادیاں شول کریندا آندا آ نہیں میں کھانا میرا پیٹ خراب ہو جاتا ہے آ نہیں میں کھانا یہ میرے موافق نہیں آ نہیں میں کھانا یہ میرے واسطے چنگا نہیں آ نہیں میں کھانا یہ نال میری صحت خراب ہو جاتی ہے تے قیامت دا دن جدوں ہوئے گا اللہ دے احکامات دیاں پرواہ نہ کرن والا بندہ اللہ دی عذاب اندر مبتلا ہوئے گا اینو کھان واسطے تھوڑ دا درخت دیتا جائے گا جنہوں تو ہاتھ لانا بھی برداشت نہیں کرتا تے اس واسطے آندے نے بندے اللہ کو ڈر جا فرماندے نے اوتھے تھور تے گسلین حمیم تھور اوتھے تھور تے گسلین حمیم ہائے ہے کیوں کر سیندا او فکر کرو نہ ڈرو خدا لوگو کو انفسکم و اہلیکم نارا کو انفسکم و اہلیکم نارا قرآن نے بھی آکھیا ہے او لوگو ایمان والو اپنے آپ نو جہنم دی اگ تو بچا لو تے صاحب قرآن نے میرے تے تواڈے پیغمبر نے بھی فرمایا ہی نا فرمایا اتقوا النار لوگو جہنم دی اگ تو ڈر جاؤ بچ جاؤ اپنے آپ نو بچا لو جہنم دی اگ کہو جی فرماندے نے فکر کرو نہ ڈرو خدا تھی فکر کرو نہ خدا کر ڈرو خدا فکر کیے جس راسی کرنے توبہ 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 استغفر اللہ نماز پڑھنی کوئی نہیں مسیحیں بڑھنا کوئی نہیں قرآن کی تلاوت کرنی کوئی نہیں گناہ تو باز ہونا کوئی نہیں زنا تو بچنا نہیں شراب تو بچنا نہیں جوے تو بچنا نہیں اور پیڑے کما تو بچنا نہیں تو توبہ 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 اے کوئی توبہ نہیں اے کوئی استغفار نہیں توبہ اے بے کہ اللہ دے در تے آ کے حاضر ہو جا تے مالک دے سامنے ہاتھ اٹھا کے اللہ کو توبہ پکی سچی کر اللہ دے سامنے شرمندہ ہو اللہ دے سامنے نہ کرن دا وعدہ کر یا اللہ اس تو پیچھے جو ہو گیا اللہ آئندہ نہیں کردا اللہ مینوں معاف کر دے اور اس تو بعد پھر نماز پڑھنی شروع کر دے روزہ رکھنا شروع کر دے قرآن کی تلاوت شروع کر دے جھوٹ چھڑ دے چغلی چھڑ دے شراب چھڑ دے جوا چھڑ دے سود چھڑ دے رشوت لینی چھڑ دے تے جے اے سارا کچھ کری جاتا کہ توبہ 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 اے کوئی توبہ نہیں توبہ اے وے کہ اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کر لے اس واسطے فرماتے نے نا فکر کرو نہ ڈرو خدا تھی فکر کرو نہ ڈرو خدا تی تے منگو نت دعائی مولا فضل کرم تی اپنے مولا فضل کرم تی اپنے تے دوزخ نہ بخائی آمین کہہ دیو اللہم لا تجعلنا منہم اللہ اس ٹولے تے جماعت اندر سانو سارے نو شامل ہون تو اللہ محفوظ فرما لیں تے سانو بچا لیں انہاں کولو اللہ سانو بچا لیں میرے بھائیوں میں یہ دس رہا سا فرشتیاں کولو اللہ پوچھتے نے دسو میرے جڑے بندے سن وہ کس چیز تو پناہ منگدے سن فرشتیاں نے یا اللہ جہنم دی اگ تو تے فرمایا کیا انہاں ویکھیے نہیں یا اللہ نہیں ویکھی جے ویکھ لین تے پھر فرشتے آندے نے یا اللہ اگر ویکھ لین فرمایا فرشتے آندے نے یا اللہ جے ویکھ لین پھر تے ہورے دے کولوں ڈرنا شروع کر دین پناہ منگنی شروع کر دین اللہ فرماتے نے اچھا میرے فرشتو اور میں تانوں ایک گل کہن لگا واں تسی میرے بندیاں دے متعلق مینوں آن کے دسیا اے کہ جہنم تیرے کول جہنم دی پناہ تیرے کولو منگ دے سن تے جنت دا داخلہ تیرے کولو سوال کر دے سن اللہ فرماتے نے میرے فرشتو تساں مینوں آن کے دسیا پتہ تے اللہ نو پہلا بھی ہے لیکن اللہ فرماتے نے مینوں تساں دسیا ہے فَأُشْهِدُكُمْ أَنِّي قَدْ غَفَرْتُ لَهُمْ فَأُشْهِدُكُمْ أَنِّي
قد غفرت لہم، اللہ فرماتے نے میرے فرشتو میں تانوں ساریاں نو اس بات تے گواہ بنا کے اعلان کرن لگا، تانوں ساریاں نو گواہ بنا کے اس بات کا اعلان کرن لگا وا۔ اللہ فرماتے نے قد غفرت لہم، قد غفرت لہم، فرمایا ہے میرے فرشتو تسی سارے گواہ رہ جاؤ جیڑی مجلس ذکر دی مجلس گل ذکر مجلس ذکر دی مجلس دے بارے اندر ہون رہی سی نا، فرمایا ذکر والی مجلس دے اندر جننے بھی بندے بیٹھے سن میں تانوں گواہ بنا کے کہنا وا کہ میں اللہ نے قد غفرت لہم میں ساریاں نو معاف ہی کر چھڑیا جے، میں ساریاں نو معاف کر چھڑیا ہے۔ تے دوسری روایت اندر اس طرح ہوندا ہے اللہ فرماتے نے میرے فرشتو تسی گواہ رہو نا میں انہاں ساریاں نو معاف بھی کر دیتا ہے، وَآتَيْتُهُمْ مَا سَأَلُوا، تے جیڑا کچھ انہاں نے میرے کولوں منگیا ہے میں ساریاں نو عطا بھی کر دیتا جے۔ منگیا کی منگن کی ڈے سن اہل ذکر دی مجلس منگن کی ڈئی سی، آندے نے یا اللہ تیرے کولوں تیری جنت دا سوال کرن ڈے سن، فرمایا میرے فرشتوں گواہ رہو جڑی جنت میرے کولوں منگن ڈے سن میں اپنے بندیاں نو جنت دا داخلہ بھی نصیب کر دیتا ہے۔ تے تیسری بات دا اعلان اللہ فرماتے نے وَأَجَرْتُهُم مِّمَّا اسْتَجَارُوا، تے جس چیز تو پناہ منگن ڈے سن جس چیز تو چھٹی تے چھٹکارا منگن ڈے سن وہ کیڑی ہے اور جہنم دی اگ ہے۔ اللہ فرماتے نے میرے فرشتوں گواہ رہو میں اپنے انہاں سارے بندیاں نو جڑے ذکر دی مجلس دے اندر بیٹھے ہوئے سن، ذکر دی مجلس دے اندر بیٹھے ہوئے سن جنہاں کولوں تسی اٹھ کے آئے ہو، اللہ فرماندے نے میں انہاں ساریاں نو جہنم دی اگ تو پناہ بھی دے دیتی ہے، جنت دا داخلہ بھی دے دیتا ہے تے جہنم تو انہاں نو میں چھٹی بھی۔ ذکر کرتے ہوندے ہو کہ نہیں؟ اللہ ماشاءاللہ، نماز ہی نہیں پڑھنی تے ذکر کتھوں کرنا ہے؟ جے نماز نہیں پڑھنی تے اللہ اللہ جنی مرضی کرتا رہو، ہاں نماز نہیں پڑھنی ہو دیاں جنیاں مرضی جلیاں پاندا رہو، ہاں جے نماز ہی نہیں پڑھنی تے کچھ بھی نہیں۔ میں تو کہا کرنا بے نماز دی کوئی عبادت اللہ نو قبول نہیں، بے نماز دی کوئی نیکی اللہ نو قبول نہیں، نہ روزہ نہ زکوٰۃ نہ حج نہ صدقہ خیرات نہ تیریاں جلیاں پانیاں نہ تیرے ذکر و اذکار اگر نماز نہیں پڑھتا۔ پہلی شرط ہے کہ تو نماز پڑھ، نماز پڑھ۔ تے میں نمازیاں کے بھی اپیل کراں گا کہ تسی بھی تھوڑا جا ٹائم اللہ واسطے کڈ لیا کرو۔ ادھروں جناب سلام پھیر دیے السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ، تے پیچھے ویکھو جے نمازی بھی کھلوتے سن تے 3 رہ گئے نے، پر جلدی کرتے نسل دی کرتے، یہ نہیں کہ 2 منٹ بیٹھ کے اذکار ہی کر لئیے۔ میرے نبی نے اذکار دسے نے وہ کریا کرو، چھوٹا جا ذکر دسے تسی کرتے بھی ہے وہ، لیکن کوشش کریا کرو بے کے آرام نال اطمینان نال اللہ دے ذکر جننے تسی بیٹھے ہو گے نا نماز دے وچ 5 10 20 50 100 تے سلام پھرن تو بعد یہ ذکر کر کے جاؤ گے تو میں دعوے نال کہنا اے تہاڈی مجلس بیٹھنا تہاڈا ذکر کرنا اے فرشتے اللہ دے سامنے ضرور ذکر کرن گے، اللہ نو ضرور جا کے دسن گے۔ بہ کے پڑھیا کرو سبحان اللہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، چل کام از کم نہیں کر لیا کر، ایت الکرسی پڑھ لیا کر۔ نبی پاک نے فرمایا نا جیڑا بندہ ہر نماز تو بعد ایت الکرسی پڑھ دے او دے تے جنت دے درمیان صرف فاصلہ موت دا ہی رہ جاتا ہے۔ ادھروں موت آئی روح قبض ہوئی اللہ نے دے واسطے جنت دے دروازے کھول دیتے، تو 33 دفعہ سبحان اللہ پڑھ لے، 33 دفعہ الحمدللہ پڑھ لے، 33 دفعہ اللہ اکبر پڑھ لے، 34 دفعہ پڑھ لے، 100 ہو گیا پورا۔ تو 100 دفعہ بہ کے پڑھ لے، 2-4 منٹ ہی لگنے، کوئی لمبا چوڑا وقت نہیں لگنا، تے فائدہ کتنا کو ہے، تیرے صغیرہ گناہ
نبی پاک نے فرمائے اگر سمندر دی جھگ دے برابر بھی ہون گے اور تیرا اے 100 دفعہ پڑھیا اللہ تیرے سمندر دی جھگ دے برابر گناہاں تے معافی والا قلم پھیر چھڑن۔ اور مینوں اے دس سلام پھیر دیا نسنے چ فائدہ ہے کہ بہ کے ذکر کرنے اندر فائدہ ہے؟ نمازیو بے نمازو نماز پڑھیا کرو، نمازیو بہ کے ذکر کریا کرو، اللہ دا ذکر کریا کرو۔ ذکر والی مجلس فرشتیاں دے گھیرے وچ آ جاندی ہے، فرشتے اپنے نوری پراں اندر لپیٹ لیندے نے، فرشتے جا کے اللہ دے سامنے تہاڈیاں گواہیاں دیندے نے، اللہ فرشتیاں نو بنا کے تہاڈی ڈیمانڈ نو پوریا کر دیندے نے، جہنم دی اگ تو تہانوں دور کر دیندے نے۔ اللہ فرماندے نے گواہ رہو۔ بس میں بات ختم کر لگا، ٹائم ختم ہو رہا ہے۔ جدو اللہ دی طرف اعلان ہوندا ہے نا قد غفرت لہم، میں سارے نو معاف کر دیتا، توجہ ہے نا، اللہ فرماندے نے میں سارے نو معاف کر دیتا ہے۔ جدو رب العالمین دی طرفوں معافی دا اعلان ہوندا ہے، ایک فرشتہ آندا ہے یا اللہ تو سارے نو معاف کر دیتا ہے، یا اللہ سارے نو معاف کر دیتا ہے۔ فرشتہ آندا ہے رب فیہم فلان عبد خطاء انما مر فجلس معہم، اللہ تو سارے نو معاف کر دیتا ہے، انہاں وچ ایک بندہ تے بڑا ہی گناہگار سی، بڑا ہی گناہگار سی، او دے گناہاں دی حد ہی کوئی نہیں سی۔ تے دوسری گل ہے وے او جڑا بندہ سی او اہل ذکر دی مجلس اندر نہیں سی بیٹھا ہویا، بلکہ نجتوں نہیں سی بیٹھا ہویا، بلکہ انہوں تے کسے بندے نال کم سی، انہوں پتہ لگا کہ وہ بندہ فلاں مسجد دے اندر ذکر دی مجلس اندر بیٹھا ہویا ہے، تے او تے انہوں ملن واسطے آیا سی، اپنے کام واسطے آیا سی، او تے اہل ذکر دی مجلس اندر ہے ہی کوئی نہیں سی، تے گناہگار بھی بڑا سی۔ اللہ تو سارے نو معاف کر دیتا ہے، انہوں بھی معاف کر دیتا ہی۔ تے اللہ فرماندے نے وَلَهُ غَفَرْتُ هُمُ الْقَوْمُ لَا يَشْقَى بِهِمْ جَلِيسُهُمْ، اللہ فرماندے نے ہاں میں انہوں بھی معاف کر دیتا ہے۔ کیوں معاف کیتا ہے؟ فرمایا جڑے میرا ذکر کرنے والے بندیاں کول آن کے بے بھی جانتا ہے، انہاں کول بین دی وجہ تو او میری رحمت تو او بھی محروم نہیں رہندا، صرف بین دی وجہ تو، صرف بین دی نیتوں نہیں آیا، صرف بین دی وجہ تو اللہ فرماندے نے اے میرے اینے چنگے بندے نے، اینے چنگے بندے نے جڑا انہاں کول آن کے بے بھی گیا ہے، میری رحمت تو او بھی محروم نہیں رہ سکتا۔ میرے بھائیو معاملہ اور موضوع بات عرض کر رہا سا اہل ذکر دی مجلس اور اللہ دی رحمت دے فرشتیاں دا نزول، اے ہے فائدہ آ نازل ہوئے دے کہ فرشتے کنیاں نہ گلاں جا کے دسیاں نے، اللہ نے گواہ بنا کے معاف کر دیتا ہے۔ اللہ مینوں تو انہوں بھی زیادہ تو زیادہ کثرت نال اللہ دا ذکر کرن دی توفیق عطا فرمائے تاکہ اسی اللہ دی رحمت دے مستحق بن سکیے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ سارے ساتھی کوشش کریا کرو ہر جمعہ ماشاءاللہ ہر خطبہ جڑا ہے، میں پچھلے جمعے بھی دسیا سی کہ امت محمدیہ کی اصلاح اور رحمان چینل، یہ دو چینل نے یوٹیوب تے اتے ہر خطبہ جڑا ہے جمعہ وہ آ رہا ہے۔ سارے احباب کوشش کریا کرو جنہاں کو موبائل ہیں کم از کم ہفتے اندر ایک دفعہ ضرور انہوں سنیا کرو، کم از کم ایک دفعہ انہوں ضرور سنیا کرو، او دے نال تہانوں بھی فائدہ ہوئے گا، او دے نال جڑے اے محنت کردے نے انہاں نوں بھی فائدہ ہوئے گا۔ اس واسطے سارے ساتھی حتی الوسع ضرور کوشش کریا کرو۔ امت محمدیہ کی اصلاح ناصر ملک 9182 اور عبید الرحمان انصاری انہاں دا فون نمبر وہ بھی اتنے آ جائے گا، اور تسی چینل کھولو اور سنیا کرو۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ ان الحمدللہ